اللہ وبرکاتہ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد بس ٹھیک ہے کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقال يا بني لا تدخلوا من باب واحد وادخلوا من أبواب متفرقة وما
یغنی عنکم من اللہ من شیء ان الحکم الا للہ علیہ توکلت وعلیہ فلیتوکل المتوکلون۔ واجب الاحترام سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال، میرے اور تساں دے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ، گج وج کے بلند آواز نال کہو صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ اج دا عظیم شان فقید المثال خطبہ جمعۃ المبارک 27 ستمبر 2024، اس عظیم شان فقید المثال خطبہ جمعۃ المبارک دا عنوان جناب حضرت یوسف علیہ السلام دے ویر دے کولو گلہ لین آئے نے مصر دی منڈی اندر۔ جس طرح میں پچھلے خطبہ جمعہ دی اندر بیان کر چکے ہاں، 7 سال قحط سالی دے آئے، قحط سالی اینی کو پھیل گئی مصر دے اندر، مصر تو شام دے اندر، کنان دے اندر، شام دے علاقے چو ایک قافلہ آیا مصر دے اندر گلہ لین واسطے۔ او نوجوان گلہ لے کر کے مصر چو نکلے، رات پہ گئی، شاماں پہ گئیاں، کنان دے قریب پہنچے۔ ایک کہن لگا قافلے دے اندروں کہ آپاں کنان اندر رات گزار لینے ہاں، رات کنان اندر ٹھہر جانے ہاں، تھکاوٹ بھی بڑی ہے سفر دی وجہ تو، ایک لمبا پینڈا کیتا ہے، صبح ہوئے گی کنان تو صبح سفر شروع کران گے، آپا اپنے علاقے شام اندر پہنچ جائیں گے۔ فیصلہ طے ہو چکے ہے، مشورہ ہو چکے ہے۔ ایک کڑے قافلے دا امیر ہے، اس بات تے اتفاق کرتا ہے کہ اج رات کنان اندر ٹھہران گے، کنان اندر قیام کران گے۔ پروانیوں، قافلہ جدو کنان اندر رات ٹھہریا، ایک قافلے والیاں دیاں ملاقاتاں اللہ دے پیارے نبی جناب یعقوب علیہ السلام دے نال ہو گئیاں، اور جدو جناب یعقوب نبی دے بیٹیاں نال ملاقاتاں ہوئیاں، حضرت یعقوب علیہ السلام دیاں بیٹیاں نے پوچھیا تسی کتھوں آئے ہو، کون ہو؟ کہن لگے اسی مصر دی منڈی چو گلہ لے کر کے آ رہے ہیں، شام دے علاقے اندر رہن والے ہیں۔ جڑا مصر دا بادشاہ ہے نا، بادشاہ بدل گیا ہے، ہون جڑا بادشاہ بنے ہیں بڑا نیک بادشاہ ہے، رب دا بڑا پیار ہے، رب دا بڑا محبوب بندہ ہے، بڑیاں سونیاں تے مٹھیاں گلاں کردا ہے تے بڑے پیارے بول دے۔ اور پروانیوں، جناب یوسف علیہ السلام دے ویراں نے مشورہ کیتا، مشاور کیتی، کیوں نہ ہوئے کہ صبح آپا جائیے مصر اندر، جا کر کے مصر دی منڈی اندر گلہ لے کر کے آئیے، اناج لے کر کے آئیے، کچھ کھان لی پین لی لے کر کے آئیے۔ ادھر ہن قافلہ نکلیا کنان چوں، جڑا قافلہ رات ٹھہریا سی شام دے علاقے چوں آ کر کے، یہ قافلہ شام نو روانہ ہو گیا ہے۔ ادھر جناب یعقوب نبی دے بیٹے حضرت یوسف نبی دے ویر چل پے نے کہ مصر منے گلہ لین واسطے۔
ਅਨਾਜ ਲੈਣ ਵਾਸਤੇ, ਕੁਝ ਖਾਣ ਲਈ ਪੀਣ ਲਈ ਲੈ ਕਰਕੇ ਆਨੇ ਆ, ਸਾਜੋ ਸਮਾਨ ਲੈ ਕਰਕੇ ਗਏ। ਇਹ ਵੀਰ ਪਤਾ ਹੀ ਕੌਣ ਨੇ, ਇਹ ਭਰਾ ਪਤਾ ਹੀ ਕੌਣ ਨੇ, ਇਹ ਉਹ ਵੀਰ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਜਨਾਬ ਯੂਸਫ अलैहिस्सलातु वस्सलाम ਨੂੰ ਮਾਰਨ ਦਾ ਜਨਾਬ ਮਸ਼ਵਰਾ ਕੀਤਾ, ਆਪਸ ਅੰਦਰ ਇਸਲਾਹ ਕੀਤੀ। ਔਰ ਇਹ ਉਹ ਹੀ ਵੀਰ ਨੇ ਜਿਹੜੇ ਹਸਦ ਦੇ ਇਹਨਾਂ ਦੇ ਦਿਲ ਅੰਦਰ ਅੱਗ ਪਲ ਗਈ। ਇਹ ਉਹ ਹੀ ਵੀਰ ਨੇ ਕਿ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਮੁਤਲਕ ਜਨਾਬੇ ਯਕੂਬ ਨਬੀ ਨੇ ਆਪਣੇ ਬੇਟੇ ਨੂੰ ਮੁਖਾਤਬ ਹੋ ਕਰਕੇ ਫਰਮਾਇਆ ਸੀ। ਕੀ ਫਰਮਾਇਆ ਸੀ? आवाज आंदी है काला या बुनैया ला तक़सुस रुया काला इख़वती का फयकीद लका कैदा। ओह सुभान अल्लाह। ये थोड़ी सुभान अल्लाह नाल ही अज काम इंशाअल्लाह चलना है, क्योंकि एक आजमैश बन गई है। अल्लाह मनो अंदर दी बत्ती नहीं हैगी, साउंड भी बंद ने, उतला स्पीकर है। एक अजमैश होंदी है खतीब ते तुसी प्यार मुहब्बत नाल बैठो, जरा अल्लाह ताला तुहाडे प्यार और मुहब्बत अंदर खलूस फरमाए और तुहाडा अल्लाह आना कबूल फरमाए। गौर फरमाना, जरा मुहब्बत नाल बैठे आजे। ये जनाबे यूसुफ नबी दे ओ वीर ने और जनाबे याकूब नबी दे ओ बेटे ने जिन्हां दे मुतल्लक जनाबे याकूब नबी ने फरमाया सी काला या बुनैया ला तक़सुस रुया काला इख़वती का फयकीद लका कैदा इन्न शैतान लिल इंसानी अदुव्वुम मुबीन। जनाबे याकूब नबी ने फरमाया, ए मेरे पुत्र यूसुफ अपना ख्वाब कीते वीरां नूं ना दस देवी। ए वीर तेरियां मुखालफतां करनगे, वीर तेरे दुश्मन बन जाणगे, तेरी जान दे दुश्मन बन जाणगे, तेरे खून दे प्यासे बन जाणगे। इन्हां दे दिल दे अंदर हसद दी अग बल जाएगी। परवानियों में केड़ी गल दसना चाहना वा, ए जनाबे यूसुफ नबी दे वीर ते जनाबे याकूब नबी दे बेटे किनान चो निकले ने गल्ला लैन वास्ते मिस्र दी मंडी अंदर पहुंच गए ने। ते जदों मिस्र दी मंडी अंदर पहुंचे ने, इन्हां ने की मंदर तके आए, इन्हां दा जनाब इस्तकबाल कीता जांदा है, प्रोटोकॉल दिता जांदा है। हजरत यूसुफ नबी ने इन्हां नूं पहचान लिया है, अदीदे मिस्र ने इन्हां नूं पहचान लिया है। ये तो मेरे ओखो वीर ने जिन्हां ने मेरे ते जुल्म कीते, ये मेरे ओखो वीर ने जिन्हां ने मेरे ते ज़ियादतियां कीतियां, ये मेरे ओखो वीर ने जिन्हां ने मेरे चेहरे ते थप्पड़ भी मारे, ये मेरे ओखो वीर ने जिन्हां ने मैनू ठुड्डे भी मारे, ये मेरे ओखो वीर ने जिन्हां ते मेरे ते जुल्म ते ज़ियादतियां कीतियां। हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम ने पहचान लिया। आप पहचान करके खामोश हो जाते ने और जनाबे यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम वर्दा करते ने, ए अजीज़े मिस्र असी किनान दे अंदर रहन वाले हां ते याकूब नबी दे बेटे हां। साडे बाप दा नां याकूब है, दादे दा नां इसहाक है, साडे जनाब परदादे दा नां इब्राहिम खलीलुल्लाह है। असी बड़े आला खानदान चो हां ते जनाबे यूसुफ नबी ने तां इन्हां नूं पहचान लिया। एक कमले अपने वीर नूं ना पहचान सके ते कहन लगे जनाब असी गल्ला लैन वास्ते आए हां, किनान चो चले हां, अज तुहाडे दरवाजे ते पहुंच गए हां। वाला मैं तेरियां शानां तो कुर्बान जावां, वाला मैं तेरियां कुदरतां तो कुर्बान जावां। तेनू कौन कवे इंज नहीं तां इंज करना। इलाहाबाद वालियो, मरकज हंदला अंदर आन वालियो, ओहो वीर ने, वीर जिन्हां ने जनाबे यूसुफ नबी नू किनान दे कुएं च सुटिया सी, ओहो वीर ने जिन्हां ने कहा सी हजरत यूसुफ नबी दी कहानी खत्म हो जाएगी, हजरत यूसुफ नबी दा बाप दे दिल चो प्यार निकल जाएगा। 40 साल दे करीब अरसा होने वाला है, अज भी बाप दे दिल अंदर हजरत यूसुफ नबी दा प्यार है। इधर जनाबे यूसुफ नबी नू अल्लाह ने मिस्र दा तखत अता कर दिता है। अज वीर दे सामने खड़े ने ते जनाबे यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम
ਆਰਡਰ ਜਾਰੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਹਨਾਂ ਦਾ ਗੱਲਾ ਤਿਆਰ ਕਰ ਦਿੱਤਾ ਜਾਏ, ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਬੋਰੀਆਂ ਅੰਦਰ ਅਨਾਜ ਪਾ ਦਿੱਤਾ ਜਾਏ, ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਬੋਰੀਆਂ ਅੰਦਰ ਅਨਾਜ ਪਾ ਦਿੱਤਾ ਜਾਂਦਾ ਹੈ। ਤੇ ਮੇਰੇ ਮਨੇ ਤੱਕਣਾ ਤਰਾ ਇਹ ਨਾ ਦਿਰਮੋ ਦਿਨਾਰ ਲੈ ਕਰਕੇ ਆਏ, ਪੈਸੇ ਲੈ ਕਰਕੇ ਆਏ, ਸੋਨਾ ਤੇ ਚਾਂਦੀ ਲੈ ਕਰਕੇ ਆਏ, ਜ਼ੇਵਰਾਤ ਲੈ ਕਰਕੇ ਆਏ ਕਿ ਅਜ਼ੀਜ਼ੇ ਮਿਸਰ ਨੂੰ ਕਹਾਂਗੇ ਇਹ ਜ਼ੇਵਰਾਤ ਰੱਖ ਲਵੋ, ਸੋਨਾ ਤੇ ਚਾਂਦੀ ਰੱਖ ਲਵੋ, ਸਾਨੂੰ ਅਨਾਜ ਦੇ ਦਿਓ। ਤੇ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ ਨਬੀ ਨੇ ਜਦੋਂ ਦੇਖਿਆ ਹੈ ਇਨ ਜਨਾਬ ਇਸ ਸੋਨੇ ਦੇ ਅੰਦਰ ਨਾ ਇਹਨਾਂ ਦੀ ਵਾਲਦੇ मोहतरमा दियां वालियां भी मौजूद ने, अल्लाह दे नबी जनाबे यूसुफ नबी दियां अखां अंदर आंसू आ गए ने। अज मां दी याद ने दोबारा रवा दिता है, अखां डुल पईयां ने। ते जनाबे यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम जिन्हां दियां गल्ले ते डिप्टियां सलना इन्हां नूं हुक्म फरमांदे ने इन्हां दे कोलों कुछ भी नहीं लेना, जो वे समान लै करके आए ने वो समान इन्हां दियां बोरियां अंदर पा दिता जाए, इन्हां नूं दसना भी नहीं दा, इन्हां नूं गल्ला बिल्कुल फरी दिता जाएगा। इन्हां ने अपनी अपनियां सवारियां ते गल्ला लद ले आए। इस तरह समान दे परे ऊंठ ने ते किनान वर रवाना हो गए ने। ते जदों आए सन ते जनाबे यूसुफ नबी ने चंद सवाल कीते सन, फरमाया तुसी कौन हो? कहन लगे किनान दे इलाके अंदर रहन वाले हां, यकूब नबी दे बेटे हां। ओ किन्ने भाई हो? असी 10 भाई तोड़े सामने खड़े हाँ, एक साडा वीर जिंदा नाम बिनियामीन है वो बाप ते कोल है, ते एक साडा वीर जिन्हों जंगल दा बगयाड़ खा गया, एक साडा वीर जिन्हों जंगल दा भेड़िया खा गया। ते जदों इन्हां ने यूसुफ नबी दे सामने एक गल कीती ते मेरे यूसुफ नबी दियां अखां अंदर आंसू आ गए। हजरत यूसुफ नबी चेहरा तब्दील कर दे ने, अपनी अखां दे आंसू साफ कर लेंदे ने, फिर इन्हां कोलों सवाल करदे ने ओ किनान अंदरों आन वालियो, यकूब नबी दियो शहजादे हो, जदों तुसी अगली दफा गल्ला लैन आओगे ते मैं तोनू गल्ला एक शरत ते देआंगा। किस शरत ते गल्ला देओगे? फरमान लगे तुसी अपने 11वें वीर बिनियामीन नू नाल लै करके आओगे ते मैं तोनू ज्यादा गल्ला देआंगा ते तोनू फरी अंदर गल्ला दे देआंगा। ए जनाब हुण काफला किनान चो चल पे आए, मिस्र चो चल पे आए। जदों किनान दे अंदर पहुंचे ने इन्हां दियां मुलाकातां अल्लाह दे नबी जनाबे यकूब नबी दे नाल होईयां ने, बाप दे नाल मुलाकातां होईयां ने। अजे घर अंदर दाखिल ही हो रहे ने ते फौरन 10 भाई अपने बाप दे कोल तशरीफ लै जांदे ने। हुण बाप नूं मुतमिन करन लगे ने, कहंदे ने अब्बू जी अदीदे मिस्र बड़ियां शफकतां करदा है, अब्बू जी अदीदे मिस्र बड़ा प्यार करदा है, अब्बू जी अदीदे मिस्र रब दा कोई प्यारा लगदा है, अब्बू जी उन्हें सानू अनाज भी दे दिता है, गल्ला भी दे दिता है। अदीदे मिस्र दी एक शरत है, अगली दफा जदों आओ ते अपने वीर बिनियामीन नू भी नाल लै करके आया जे। इस खुशी अंदर मैं तोनू एक ऊंट गले दा ज्यादा दे देंगा। ते जनाबे यकूब नबी दी अखां डुल पईयां, फरमान लगे पुत्रो अजे मैनू तां यूसुफ दे गम नहीं भुले, अजे यूसुफ दे गम नहीं भुले ते बिनियामीन नू भी लै जाओगे, बिनियामीन नू मेरे तो दूर कर दोगे। ओ मेरे ओ शहजादे हो, मैनू एक गल गुमान अंदर पांदी है, तुसी मेरे बिनियामीन नू लै जाओ, ये ना होए कि जिस तरह तुसी यूसुफ नू मेरे तो दूर कर दिता है किते मेरे बिनियामीन नू मेरे तो दूर ना कर दे। आज बाप दा दिल मुतमिन कर रहे ने, अब्बू जी साडे ते यकीन करो, भरोसा करो, उदों भी धोखा दिता सी, अब्बू जी साडे ते यकीन करो, अब्बू जी साडे ते भरोसा करो, असी बिनियामीन नू अपने नाल लै करके जावांगे। इन्हां ने मुतमिन कीता। तफसीर मजहरी वाले ने लिखे आए जदों इन्हां ने बाप नू मुतमिन कर ले आए ते इन्हां ने अपना अनाज इस तरह ऊंठां तो उतारे आए,
جدو گلے دیاں بوریاں کھولیاں نے اناج دیاں بوریاں کھولیاں نے انہاں بوریاں دی اندروں اناج بھی نکل رہا ہے کہو سبحان اللہ انہاں بوریاں چوں اناج بھی نکل رہا ہے انہاں بوریاں دی اندر جو وہ پیسے لے کر کے گئے سی درم و دینار لے کر کے گئے سی سونا تے چاندی لے کر کے گئے سی وہ بھی نکل آئے نے کہن لگے ابو جی دیکھو اسی تونوں کیا سی عزیز مصر کوئی رب دا بڑا پیارا بندہ ہے عزیز مصر بڑا رحم دل انسان ہے ابو جی دیکھو جڑا سی سامان لے کر کے گئے سا انہیں ساڈے کولوں سامان بھی نہیں لیا سانوں گلا بھی دے دیتا ہے ساڈا سامان بھی واپس کر دیتا ہے انہاں نے باپ نو مطمئن کر لیا ہے تے جناب یعقوب نبی اپنے پتراں نو مخاطب کر کے فرماندے نے اے میرے او شہزادے ہو میں توڑے نال اپنے پتر بنیامین نو روانہ کر دینا وا پر مینوں ایک پختہ وعدہ دیو ابو جی ساڈے کولو وعدہ کی لینا چاہندے ہو پترو جڑی گل میں کراں گا اس میری گل تے تسی عمل بھی کرنا ہے ابو جی تہاڈی گل بھی مناں گے ابو جی تہاڈی گل تے عمل بھی کراں گے بعد جناب یعقوب نبی دی میں عظمت تو قربان جاواں اور سارا جہان قربان کر دیاں اللہ دے نبی جناب یعقوب علیہ السلام فرماندے نے لا تدخلوا من باب واحد وادخلوا من ابواب متفرقا وما اغنی عنکم من اللہ من شیء ان الحکم الا للہ علیہ توکلت وعلیہ فلیتوکل المتوکلون اے میرے او پترو مینوں ایک پختہ وعدہ دیو میری گل تے پھر عمل بھی کرے آجے ابو جی کی تسی گل سانوں دسنا چاہندے ہو فرماندے نے اے میری او شہزادے ہو جدو تسی مصر اندر پہنچ جاؤ تے مصر دی اندر جدو پہنچ جاؤ دروازے ایک چوں نہیں گزرنا او پترو ایک مین گیٹ تو ہی نہیں گزرنا دروازے اس وقت مصر دے 4 سی فرمایا پترو لیدا لیدا گزرے آجے ان دی اندر کئی حکمتاں نے تفسیر مزری والے نے لکھے آئے کمالاں کر دیتیاں نے اللہ دے نبی جناب یعقوب علیہ السلام فرماندے نے پہلی بات تسی شیرہ رنگے میرے پتر تو نظر بد بھی ہو سکتا ہے نظر بد برحق کے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے جگان دے پیر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ دی جماعت نظر بد برحق کے تے میرے نبی صلی اللہ علیہ وسلم دوسری روایت میرے نبی سیدہ ام سلمہ دے گھر اندر تشریف لے کر کے گئے ایک چھوٹی جی بچی ہے تے زردیں دا رنگ ہے بڑی خوبصورت بچی ہے میرے نبی دیاں نظراں پہ گئیاں نے نکی جی عمر ہے تے میرے آقا فرماندے نے ام سلمہ رضی اللہ تعالی عنہا نو مخاطب کر کے آقا فرماندے نے ام سلمہ اس بچی نو دم کرے آکار اس بچی نو نظر بد ہو رہی ہے نظر بد برحق کے اللہ دے نبی جناب یعقوب علیہ السلام نو اللہ نے دنائیاں تے حکمتاں کنیاں عطا کیتیاں سی تے جناب یعقوب نبی فرماندے نے اے میرے او پترو ایک دروازے چنا گزرے آجے اے میری او شہزادی ہو لیدا لیدا گزرے آجے تے جدو اس طرح مصر دی منڈی اندر دوبارہ پہنچے نے نال انہاں دے ویر بنیامین وی ہیں تے جناب یوسف علیہ السلام اپنے غلاماں نو آرڈر تے حکم جاری کر دیندے نے انہاں دا استقبال کیتا جائے انہاں دا استقبال کیتا جاندا ہے پروٹوکول دیتا جاندا ہے تے جناب یوسف علیہ السلام فرماندے نے انہاں مصر دے جڑے جناب غلام سلنا جناب یوسف علیہ السلام فرماندے نے انہاں واسطے کھانا لا دیتا جائے دسترخوان
ਧਾਵਾਂ ਲਾ ਦਿੱਤਾ ਜਾਂਦਾ ਹੈ, ਇਹਨਾਂ ਵਾਸਤੇ ਖਾਣਾ ਲਾ ਦਿੱਤਾ ਜਾਂਦਾ ਹੈ। ਇੱਧਰ ਮੇਰੇ ਮਨੇ ਤੱਕਿਆ ਜੇ ਪਰਵਾਨੇ ਹੋ ਤੇ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ जनाब यूसुफ अलैहि सलाम फरमाते ने दो दो हो करके बैठ जाओ। ये दो दो वीर इस तरह जा करके बैठ गए ने, दस्तरखान ते खाना लग गया है। जदों दो दो वीर बैठ गए ने ते बिन्यामीन कल्ला रह गया है। तफसीर मजरी वाले ने लिखे आए, रूहुल मानी वाले ने भी लिखे आए। इधर मेरे मने तके आजे हजरत बिन्यामीन जदों कल्ले रह गए ने ते अखां डुल पईयां ने। अज बिन्यामीन नू विछड़िया वीर यूसुफ याद आ गया है। मैं हजरत बिन्यामीन दी अखां डुल पईयां ने, अखां अंदरों सुने ते बिन्यामीन रो पैंदा है। हजरत यूसुफ अलैहि सलातु वसलाम फरमांदे ने ओ नौजवाना परेशान ना हो, मैनू ही अपना वीर समझ ले। तफसीर वालियां ने लिखिया अल्लाह दी तरफ हुक्म ते आर्डर आंदा है, ए मेरे प्यारे यूसुफ बिन्यामीन नू अपने नाल बिठा लवो, पर अजे बिन्यामीन दे सामने पेत नहीं खोलने, अजे बिन्यामीन दे सामने राज नहीं खोलने। हजरत यूसुफ अलैहि सलातु वसलाम फरमांदे ने और नौजवाना आ तू मेरे नाल बैठ करके खाना खा ले। ते मौलाना अब्दुल सत्तार मरहूम तड़पे ते मोती परो गए। फरमांदे ने ताजा जख्म लगा विच सीने कीता असर जुदाई। दो दो भाई बैठ गए ने दस्तरखान ते खाना खान लगे ने। तकिया जरा मेरे मने वो 10 भाई सी ना, वो दो दो करके तो बैठ गए। हुण 11वां भाई बिन्यामीन सी। हजरत बिन्यामीन कल्ले खड़े ने, परेशान ने। तकना जरा मेरे मने और परवाने हो अखां डुल पईयां। वीर यूसुफ दी याद आ गई और वीर वीरां दे दर्दी होया करते ने, वीर वीरां दे सहारा होया करते ने। जदों मुश्किल वक्त आए ना फिर वीर याद आया करते। अज हजरत बिन्यामीन नू वीर याद आ गया, कहो सुभान अल्लाह। अखां डुल पईयां, अखां च आंसू ने ते वीर यूसुफ याद आ गया। ते मौलाना अब्दुल सत्तार मरहूम ने मोती परो दिते। फरमांदे ने ताजा जख्म लगा विच सीने, उची कहो सुभान अल्लाह। ताजा जख्म लगा विच सीने ते कीता असर जुदाई। मैं किवें अज अकेला रहिंदा जे होंदा मेरा भाई। हर कम अंदर वीर प्यारे यार शताबी आवन। ओह सुभान अल्लाह। सीधा करो जरा, सैर ते कर दो, कहो सुभान अल्लाह। और जरा प्यार नाल कहो यार सुभान अल्लाह। जे रब ने तुहाडियां दुआवां नाल सुन ली ते प्यार नाल कहो सुभान अल्लाह। सेट करो और फरमाना जरा। और वीर वीरां दे दर्दी होया करते ने, वीर वीरां दे सहारा होया करते ने। और फरमाना जरा ताजा जख्म लगा विच सीने कीता असर जुदाई। मैं किवें अज अकेला रहिंदा जे होंदा मेरा भाई। हर कम अंदर वीर प्यारे ते यार शताबी आवन। होवे कदर मलूम बेकदरां ताई जद कबरां विच जावन। होवे कदर मलूम बेकदरां ताई जद कबरां विच जावन। रोवे बिन्यामीन खलोता पेश न जावे कोई। दर्द फिरा को हंजो बरसन बोले भाई भाई। मैं तेरा तू मेरा भाई यूसुफ जान असाई। मैं तेरा तू
جان اسائی مائی جے آپ بھائی اپنا سمجھ اساٹے تائی اس طرح بنیامین کھڑا ہے تے بنیامین نو ویر یاد آ گیا ہے تے جناب یوسف علیہ السلام نے اپنے ویر نو اپنے نال بٹھا لے آئے ادھر طرح میرے من تکیا جے ہن دوواں ویراں نے کھانا مل کر کے کھادا ہے حضرت یوسف نبی دا دل کردا ہے ویر دے سامنے پیت کھول دیواں آسمان دیاں بلندیاں تو آواز آندی ہے اے میرے پیارے یوسف اجے نہیں پیت کھولنے اے میرے پیارے یوسف اجے راز دیاں گلاں ویر بنیامین نو نہیں دسنیاں انہاں تے بستر لگائے جاندے نے انہاں واسطے کمرے جناب اس طرح کمریاں دیاں صفائیاں کیتیاں جاندیاں نے شاہی پروٹوکول دتا جاندا ہے عزیز مصر تے بڑے خاص مہمان نے قربان جاواں انہاں نو پروٹوکول دتا جاندا ہے انہاں واسطے اچھا کھانا بھی تیار کیتا جاندا ہے انہاں واسطے بستر لگا دتے جاندے نے اور جدوں اپنے اپنے کمریاں چ جان لگے نے آسمان دیاں بلندیاں تو آواز آندی ہے اے میرے پیارے یوسف اپنے ویراں نو کہہ دیو ایک کمرے اندر دو دو بھائی چلے جان دو دو بھائی ایک کمرے اندر داخل ہو جاندے نے جدوں 10 ویر اپنے کمرے اندر چلے گئے نے بنیامین کلا رہ گیا ہے تے بنیامین بڑا پریشان ہو جاندا ہے ایتھے پھر دوبارہ ویر دی یاد آ گئی ہے اکھاں ڈل پیاں نے ادھر میرے من تکیا جے پروانے ہو اکھاں اندر آنسو آ گئے نے تے ویر یوسف یاد آ گیا ہے آسمان دیاں بلندیاں تو آواز آندی ہے اے میرے پیارے یوسف ہن کی دیکھنا ہے قادیاں دیراں نے یوسف بنیامین نو اپنے کمرے اندر لے جا بنیامین نو اپنے نال لے جا تفسیر مصری والے نے لکھے آئے روح المانی والے نے لکھے آئے حضرت یوسف علیہ السلام اپنے ویر نو اپنے نال لے گئے ہن اللہ دی طرف آرڈر تے پیغام آ گیا ہے اے میرے پیارے یوسف اپنے ویر دے سامنے اپنے پیت کھول دے تے جناب یوسف علیہ السلام فرماندے نے آ بنیامین یار میرے من تکنا بنیامین میرے من دیکھ بنیامین میرا چہرہ تا دیکھ بنیامین دیکھدا ہے اکھاں باپ یعقوب ننگر رنگیاں قربان جاواں چہرے تے نقش نیار باپ یعقوب ننگے تے جناب یوسف علیہ السلام فرماندے نے او بنیامین میں او کوئی یوسف جڑا چھوٹے ہویا تواڈے چوں جدا ہو گیا سا میں او کوئی یوسف تواڈیاں تے میریاں دوریاں پے گئیاں اج تیرے ویر یوسف نو اللہ نے مصر دا بادشاہ بنا دیتا ہے اللہ نے مصر دا تخت عطا کر دیتا ہے وہی تیرا ویر یوسف پر بنیامین ان آگے نام نہیں لینا ان آگے ذکر نہیں کرنا اجے پیت نہیں کھولنا باپ دے متعلق پوچھیا باپ دا کی حال ہے باپ دے بارے کی پوچھنا ہے باپ ہر ویلے یوسف یوسف کردا رہندا ہے کہو سبحان اللہ تو آنا باپ پیار نہیں کردا باپ شفقت نہیں کردا کیوں جی ادھر 40 سال دا عرصہ ہونے والا ہے باپ اجے بھی یوسف یوسف کردا ہے کہو سبحان اللہ غور فرمانا ذرا فرمایا باپ دا کی حال ہے گھر والے کس طرح دے نے خیریت پوچھی حال چال پوچھیا بنیامین دیاں میں اکھاں ڈر رہیاں نے حضرت یوسف نبی دیاں میں اکھاں ڈر رہیاں نے اور سینے نہ لایا کٹ کے ملے دکھ ونڈ لے تے کہن لگے ویر ادوں یوسف نبی نال انہاں نے حسد کیتا سی اج ویر نو مصر اندر لے کے آئے نے نا تے بنیامین رو پیا کہن لگا ویر تو میرا ویر ہے تے پھر میں تیرے سامنے پیت کھولن لگا واں ادوں تیرے نال انہاں نے ظلم کیتا سی زیادتیاں کیتیاں سی اج مینوں کنان چوں مصر اندر لے کے آئے نے سارے راہ میرے نال حسد کردے آئے نے میرے نال بھی ظلم کردے آئے نے زیادتیاں دل اندر اکو گل سی اینو عزیز مصر نے کیوں بلایا ہے عزیز مصر نے کیوں سدیا ہے
میرے نال حسد تے بغض کردے آئے. وہ گل دماغ چ بیٹھ گئی نا بھی انہوں عزیز مصر نے بلایا, عزیز مصر نے سدیا. غور فرمانا ذرا. تے جناب بنیامین فرمان لگے حضرت یوسف علیہ السلام نو, ماں جمیا ویرا میں تیرے کول رہنا چاہنا وا, اس قافلے دے نال واپس میں کنان نہیں جانا چاہتا. تے جناب یوسف نبی یہ گل پہلا چاہتے سن تے بنیامین نے گل کر دیتی. تے اس وقت نا مصر دا رواج سی کہ وقت دا بادشاہ بھی کسی نو اپنے کول نہیں رکھ سکتا, ایک شرط رکھ سکتا ہے. ساڈے ہاں شریعت محمدیہ اندر اے آ کہ کوئی چوری کر لوے تے اون دا ہاتھ کٹ دیتا جائے. کیوں جی؟ شریعت اندر یہی ہے نا, ساری شریعت اندر میرے پاک محمد دی شریعت اندر یہ ہوئی ہے نا. اس وقت جناب یعقوب نبی دی شریعت دے اندر جڑا چوری کردا سی اونوں ساری زندگی اپنے کول رکھیا جاندا سی. جنہاں دی چوری کردا سی ساری زندگی انہاں دے کول رکھیا جاندا سی. یہو گل جناب یوسف نبی چاہتے سن کہ میں ویر نو کول رکھ لواں. ویر نے خود ہی کہہ دیتا کہ میں ویراں نال واپس جانا. اچھی بولو, ویراں نال واپس جانا نہیں جانا, میں تہاڈے کول ہی ٹھہرنا چاہنا. فرمایا ٹھیک ہو گیا, بندوبست کر لینے. بلایا جنہاں دیاں ڈپٹیاں سن نا خزانے تے گلے تے, انہاں نو بلایا. فرمایا کنان چ قافلہ آیا ہے, تسی جدو گلا کرنا ہے نا تیار, انہاں دیاں بوریاں چ اناج پانا ہے. تے جڑے بنیامین دی بوری ہوئے گی ان دے اندر او پیالہ سونے دا یا جو بھی ہے وہ پیالہ اٹھا کر کے تسی بنیامین دے بورے اندر رکھ دینا ہے. قربان جاواں اس خالق کائنات دی شان تو کہو سبحان اللہ. صبح ہوئی گلا تیار کیتا جا رہی ہے. اے جڑ جنہ دیاں ڈپٹیاں گلے تے نے انہاں نے جناب سامان تیار کر دیتا ہے, بوریاں چ اناج پا دیتا ہے. الہ آباد والیو جدو جناب بنیامین دے بورے دی واری آئی ہے, اناج پا دیتا ہے تے سونے دا یا چاندی دا پیالہ اٹھاندے نے, اسے بورے اندر رکھ دیندے نے. ہن ادھروں قافلہ مصر چوں نکلن لگا ہے, مصر دے اندروں جان لگا ہے, کنان ور روانہ ہون لگے نے. عزیز مصر دا شکریہ ادا کرتے نے, دل دل اندر بڑے خوش نے. عزیز مصر نے ساڈی بڑی عزت کیتی ہے, ساڈا احترام کیتا ہے, ساڈا بڑا ادب کیتا ہے, ساڈا بڑا حیا کیتا ہے, سانو ویلکم کیتا ہے, ساڈا احترام کیتا ہے. الہ آباد والیو اجے چند قدم چل کر کے گئے نے, قافلہ چلیا ہے تھوڑے جے دور گئے نے, تے پچھوں عزیز مصر دے خاص بندیاں نے آواز دے دیتی ہے, او کنانیوں کنان اندروں آن والے ہو روک جاؤ ٹھہر جاؤ. عزیز مصر دے قیمتی پیالہ ہے او گم ہو گیا ہے, توڑے تو علاوہ ایتھے ٹھہریا بھی کوئی نہیں دا, توڑے تو علاوہ ایتھے آیا بھی کوئی نہیں دا, توڑے تو علاوہ کوئی چوری نہیں کر سکدا. انہاں نے بڑیاں قسماں اٹھائیاں, انہاں نے بڑا بڑا کچھ کیا. ویر بنیامین جاندا سی میرے ویر نے مینوں رکھنا ہے, تے بنیامین خاموش ہو جاندے نے. تقریباً 38 سال دی عمر ہے بنیامین دی, تے جناب بنیامین دے جڑے ویر نے قسماں اٹھاندے نے, کہندے نے نہیں نہیں اسی چوری نہیں کر سکتے, ساڈا خاندان بڑا پاک خاندان, ساڈا خاندان نبیاں دا خاندان, میرا ایمان ہے میرا یقین ہے نبیاں دی اولاد چوری نہیں کر سکتی. قربان جاواں انبیاء دی عظمت تو, قربان جاواں نبیاں دی اولاد تو بھی. الہ آباد والیو اے بھی تا میرے رب نے ساڈے واسطے دین بنانا سی. قربان جاواں اونچیاں حکمتاں والے رب دی شان تو ادھر میرے من تکے آجے, انہاں نے جناب قسماں اٹھا لیاں نے, کہن لگے نہیں نہیں ساڈے اندروں کوئی چور نہیں دا. آخر کر بات طے ہو چکی ہے, اگر ساڈیاں بوریاں دے اندروں عزیز مصر دا پیالہ نکل آیا, جتنے بورے چو نکلے گا وہ توڑا غلام بن جائے گا, تے ساری زندگی واسطے غلام بن جائے گا.
گل طے ہو چکی ہے تے جڑا سب نالوں بڑا انہاں دا بھائی ہے اندا بورا کھولیا جاندا ہے اندا بورا کھولیا پیالہ نہیں نکلیا دوسرے تیسرے حتیٰ کہ سارے دے بورے کھول دے جدو بنیامین دی واری آئی ہے بنیامین سب نالوں چھوٹا سی تے جدو بنیامین دی واری آئی ہے آخر تے اللہ دے نبی جناب یوسف نبی دے ویر بنیامین دی جدو واری آئی ہے بورا کھولیا تے بورے دی اندروں پیالہ نکل آیا ہے اے حیران رہ گئے ہکے تے بکے رہ گئے پریشان ہو گئے انہاں نو عزیز مصر دے سامنے پیش کر دیتا جاندا ہے عزیز مصر نو مخاطب کر کے فرماندے نے عزیز مصر اے جناب کنانی نے کنان چو آن والے انہاں دا ادب کیتا ہے احترام کیتا ہے پروٹوکول بھی دیتا ہے کھانا بھی کھلایا ہے احترام بھی کیتا ہے جان لگی انہوں نے چوری کر لئی ہے اے جناب بنیامین اندے جناب سامان دی اندروں پہ اللہ نکل آیا ہے تے پروانیوں میرے من تکے آجے عزیز مصر دے نال غصے نال گل کرتے نے 10 ویر نے تے غصے نال بول دے نے غصے نال گل کرتے نے عزیز مصر نو کہندے نے اسی چور نہیں ہو سکدے ساڈا ویر چور نہیں ہو سکدا ہو سکتا ہے غلط فہمی نال چلا گیا ہوئے بورے اندر غلط فہمی نال چلا گیا جب کسی نے پا دیتا ہوئے گا الہ آباد والیوں بڑے غصے نال گلاں کرتے رہے پر انہاں نوں نہیں پتا سی عزیز مصر ساڈا ویر اسی کوڑیاں گلاں کرنے ہاں ساڈا ویر صبر کر رہا ہے تے حتیٰ کہ گل چلدی تفسیر مدری والے نے لکھیا ہے اس طرح ویر دے سامنے کھڑے نے تے بڑے غصے نال بول رہے نے تے پتہ ہی نال کی کہندے نے جڑا ایندا ویر دوسرا سی بن یوسف او بھی چور سی تے اے بھی چور ہے جڑا دا بھائی سی نا یوسف او بھی چور سی وہ کس طرح چور سی علماء نے لکھیا ہے کہ ساڈے نزدیک ساڈے ہاں انبیاء دی اولاد چوری کر سکدی اچھی بولو ایتھے بھی بہتان لا رہے ہیں کی کہہ رہے ہیں اندہ بھائی بھی چور سی یہ آپ بھی چور ہے اندہ بھائی یوسف بھی چور سی جنہوں جنگل دا بغیاڑ کھا گیا تفسیر مدنی والے نے لکھیا حضرت یوسف نبی دی نا چھوٹی جی عمر سی بالکل چھوٹی جی انہاں دی والدہ فوت ہو گئیاں تے یوسف نبی نو نا انہاں دی پپھو جان لے گئیاں اپنے کول پرورش انہاں نے کیتی سی پپھو نے اسحاق نبی دی بیٹی نے یعقوب نبی دی ہمشیرہ نے یوسف نبی دی پپھو نے پرورشاں کیتیاں سن تقریباً 5 سال یا کچھ سال گزرے نا یعقوب نبی نے اپنی ہمشیرہ نو مخاطب ہو کے فرمایا کہ میرا پتر مینو واپس کر دے ہن میرا یوسف تو بنا دل نہیں لگدا کہو سبحان اللہ تے او پپھی سی تے پپھی کہن لگی میرا بھی یوسف تو بنا دل نہیں لگدا کہو سبحان اللہ ہونا پپھو نے رکھن واسطے اپنے کول یوسف نبی نو اپنے کول رکھن واسطے حکمت عملی استعمال کی کیتا اسحاق نبی دا نا کوئی دوپٹہ سی او نا بیٹی دی عوض اندر آیا اسحاق نبی دے کول کوئی چادر سی کوئی ایسی چیز سی او نا آپ نے اپنی بیٹی نو دے دیتے چادر ہون حکمت عملی استعمال کیتی کہ میں یوسف نو اپنے کول رکھنا ہے پپھو نے کی کیتا وہ جڑا کپڑا ہے نا اس طرح سینے تے بن دیتا سینے تے جناب یوسف نبی نے کپڑے پہن لے اس یعقوب نبی لین واسطے آئے نا اپنی ہمشیرہ دے کولو اپنے پتر یوسف نو تے لے کر کے اپنے گھر چ آئے اکو بستی اندر رہندے سن اپنے گھر چ جدو لے کے آئے نا ہن پچھو جناب یوسف نبی دی پپھو نے شور مچا دیتا کہ میرے باپ اسحاق دی چادر سی کپڑا سی وہ چوری ہو گیا تے میں پہلا گل سمجھائیے جن دے کول شین نکلدی سی جنہ دی ہوندی سی ساری زندگی انہاں دے کول ہی رہندا سی غلام بن جاندا سی نا انہاں وہ شور مچایا دیکھیا گیا کپڑا لبیا لبایا آخر کرنا جدو جناب یوسف نبی دے کپڑے اتارے تے او جڑی چادر سی نا اس طرح سینے تے بندی ہوئی سی
تے پھپھو کہن لگی جناب یوسف نبی دی اے یوسف نے چادر چوری کر لی. الزام اس وقت بھی لگا. یہ او گل کر رہے ہیں اج مصر اندر کھڑے ہو کر کے نا اوہو گل کر رہے ہیں کہ بنیامین دا بھائی بھی یوسف بھی چور سی. الزام لگا رہے ہیں تے جناب یوسف نبی دیاں کھڈل پیاں دل دل اندر کہندے نے اللہ انہاں نے میرے تے ظلم بھی بڑے کیتے، اللہ میرے تے زیادتیاں بھی بڑیاں کیتیاں نے، اللہ انہاں نے مینوں تھپڑ بھی مارے، ٹھڈے بھی مارے، مکے بھی مارے. ارشاد یا ربا اج میرے تے چور نہیں ہے، اللہ چوری دے الزام لگا رہے ہیں پر میرے یوسف دا بڑا ہی صبر ہے، ادھر میرے من تکے آ جائے. پھر آخر کر پہلا غصے نال گفتگو کرتے رہے، کہن لگے عزیز مصر اسی اینوں لے کر کے جانا ہے. جدوں دیکھیا عزیز مصر ساڈی گل نہیں سن رہا نرم ہو جاندے نے، پھر کہندے نے عزیز مصر نو مخاطب ہو کر کے کہندے نے عزیز مصر پیار نال اور شفقت نال گل کرن لگے نے. پہلا غصے نال گفتگو کرتے سن ہن پیار نال بولن لگے نے. کہن لگے عزیز مصر تینوں رب دا واسطہ ہے ساڈے ویر نو ساڈے نال جان دے، تینوں رب دا واسطہ ہے ساڈے باپ نو ساڈے تے پہلا یقین کوئی نہیں دا، ساڈے تے اعتماد کوئی نہیں دا، تینوں رب دا واسطہ ہے ساڈے ویر نو ساڈے نال جان دے. تے پروانیو حضرت یوسف نبی فرماندے نے میں کسے تے ظلم تے زیادتی نہیں کراں گا، میں کسے تے زیادتی نہیں کراں گا. چوری کوئی کرے تے میں کسے نو سزا دیواں، جن نے چوری کیتی ہے انہوں رکھیا جائے گا، انہوں ٹھہرایا جائے گا. مولانا عبدالستار مرحوم تڑپے تے موتی پرو گئے فرماندے نے زردی ورد گئی اس ویلے سن کر سارے بھائیاں، زردی ورت گئی اس ویلے سن کر سارے بھائیاں، پیش عدالت ہو کر عرضاں بہت سنائیاں. بڑا ضعیف نہایت بڈھا اس دا باپ نبی نا، بڑا ضعیف نہایت بڈھا اس دا باپ نبی نا، غم دل گہری عاجز کیتا او محبوب نگینا. جے تساں قیدی رکھیا اس نو سن کر اتنا حالا ختم حیاتی ہو سی اس دی پیوے اجل پیالا، ختم حیاتی ہو سی اس دی پیوے عجب پیالا. اساں دے پارو اور بھی مرسوں سب نو عرض سنایا. عزیز مصر اس دے بدلے ساڈے وچوں قیدی رکھ لو ایک بھائی، اس دے بدلے ساڈے وچوں قیدی رکھ لو ایک بھائی. ادھرو جناب جڑے ویر نے لاجواب ہو جاندے نے. یوسف نبی فرماندے نے نہیں نہیں اسی اینو ہی اپنے کو رکھاں گے، اینو ہی غلام بناواں گے. ایندے پورے دے اندروں پیالہ نکلے آئے لاجواب ہو گئے نے تے قرآن روانہ ہو گئے نے. پاک قرآن میں تیری عظمت تو قربان جاواں، سارا جہان قربان کر دیواں. اے او اللہ دے نبی جناب یوسف دا قصہ ہے جن دے بارے قرآن کہندا ہے احسن القصص ساریاں قصیاں نالو اچھا قصہ تے جناب یوسف نبی دا قصہ ہے. میں قربان جاواں اللہ فرماندے نے لا تدخلوا من باب واحد وادخلوا من ابواب متفرقا وما اغنی عنکم من اللہ من شیء. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.